محجوب ونفسی معیوب وعقلی مغلوب وحوائی غالب وطاعتی قلیل ومعصیتی کثیر ولسانی مقرم بذنوب فکیف حیلتی یا ستار العیوب یا علام الغیوب یا کاشف القروب اغفر ذنبی کلہا بحرمت محمد وآل محمد یا غفارو یا غفارو یا غفار برحمتک یا ارحم الراحمین۔ پروردگار عظیم عبادت قبول فرما، حاضرین دے حال تے رحم فرما۔ میرے اللہ انہ دے مرحومین کو آل محمد دی شفاعت نصیب فرما، بالخصوص جیرے مومن مشرق و مغرب آل محمد دی بلا رکھنا لے ٹر گئن، بے وارث ان کوئی فاتحہ پڑھنا لے نہیں، پروردگار انہوں مظلوم دی شفاعت نصیب فرما۔ صدقہ محمد و اہل بیت محمد دی عظمت دا جتنے مومنین مریض ان شفا یاب سحر عطا فرما۔ صدقہ محمد و اہل بیت محمد دی عظمت دا اس منبر دے وارث دے ظہور تعجیل فرما۔ میرا اللہ امام زمانہ دے قدمہ دے وچ شہادت دی موت نصیب فرما۔ صدقہ محمد و اہل بیت محمد مومن مخصوص مریض ہے، پروردگار اس نو شفا یاب سحر عطا فرما۔ میرا اللہ تیری ذات علیم بذات الصدور ہے، دل اندراز جاندی ہے۔ جتنے مومنین نیک حوائج رکھے ہیں پروردگار انہ دے حوائج شرعیہ پورے فرما۔ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم بجاہ محمد وآلہ الطاہرین۔ انہ دعا دی قبولیت واسطے صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمدللہ رب العالمین، الصلاة والسلام علی النبی الأمی القرشی الابتہی المکی المدنی العربی۔ ماشاءاللہ ماشاءاللہ۔ سراج المضیء والکوکب الدری صاحب الوقار والسکینہ، المدفون بأرض المدینہ، الرسول المسدد المصطفى الامجد، والمحمود الأحمد محبوب إلہ العالمین بالقاسم محمد الذي كان المعراج سفره والبراق مركبه، وسدرة المنتهى منزله، وقاب قوسين أو أدنى مقامه، وقال كنت نبيا وآدم بين الماء والطين۔ صلوات الذي في التوراة اشتهاره وفي الإنجيل أذكاره وفي الزبور أوصافه وفي القرآن إعلانه، وما أرسلناك إلا رحمة للعالمين۔ الصلاة اما بعد فقد قال علی علیہ السلام انی مظلوم منذ قبض رسول اللہ صلوات
مومنین زیادہ وقت نہیں ہے، انتہائی مختصر انداز نال چند معروضات تھوڑی خدمت عرض کرنا چاہتا ہوں۔ اس دنیا دے اندر دو قسم دے شیعہ ہن، ایک او ہن کہ جڑے اپنی زبان دے نال ساری زندگی دعویٰ کر کے آہدن جو اساں علی دے نال محبت کریں دے ہیں۔ اس دنیا دے اندر دوسرے او شیعہ جنہ دے نال خود علی محبت کریں دا رہا ہے۔ کچھ او ہن جڑے دعویٰ کر کے آدن جو اساں علی دے محب ہیں، اساں علی نال محبت کریں دے ہیں۔ کچھ او ہن جو ممبر دے اتے بہ کے علی یہدے انہ شیعہ دے بغیر میں علی دی نہیں گزر دے۔ ممبر تے بہ کے حسین دا بابا ایسے وفادار شیعہ نو یاد کریں دے۔ میرے محترم امیر المومنین علی علیہ السلام دی کل زندگی 63 سال ہے۔ انہ 63 سالاں چوں 34 سال علی نے بطول دے بابے دے نال گزاریں، 29 سال بطول دے بابے دے ٹر ونجن تو بعد گزاریں۔ 34 سال دی جری امیر المومنین علی دی زندگی ہے، جری پاک پیغمبر دے نال گزری ہے۔ این زندگی دے وچ وسدے ہن علی مولا، خیبر بھی ہے، خندق بھی ہے، احد بھی ہے، فضائل بھی ہیں، ربیاں بھی ہیں، قصیدے بھی ہیں، نعرے بھی ہیں۔ جدن امیر المومنین فتح کر کے ولنا بطول دا بابا اگھاں ود کے پیشانی چم کے علی دی شان دا ایک قصیدہ پڑھ چھوڑے ہا۔ انہ 34 سالاں دے وچ امیر المومنین علی وسدے ہن، وسدہا علی دا زمانہ، مگر جرے 29 سال حسین دے بابے نے بطول دے بابے تو بعد گزاریں۔ وہ کوئی ایڈی اوکھی زندگی ہے، کوئی ہک دی نہیں، کوئی دو دی نہیں، 29 سال دا عرصہ، وفی عین قضا وفی حلق شجا علا تراسی نہبا۔ یہ اپنی غربت دا ڈوڑا علی آپ پڑھ کے فرمینن لٹیں دے رہن میری وراثت چپ کر کے دہ دریاں۔ انی مظلوم منذ قبض رسول اللہ، فرمینن جڑے نہیں دا بطول دا بابا دنیا تو ترا، میں علی تے مظلومی دے بدل وصف ہے۔ میں غریب تھی گیوں، میں مظلوم تھی گیوں۔ میرے محترم میرے نوجوان بھائیو، مظلومی علی دی آج بھی میں ہے، جی میں آج تو 1400 سال پہلے علی مظلوم آکی میں، جو آج بھی سارے ممبر دے ہوتے وہ 34 سال دی زندگی، جیڑی زندگی چ علی دے فضائلن تے وسدہا امیر المومنین علی ممبر تے وہ 34 سال دی زندگی بیان کریں دن، مگر وہ 29 سال دی زندگی آج بھی ممبر تے بیان نہیں کیتی ویندی، جیڑی کلہیاں گزاری ہے علی، جیڑی مظلومی اچ گزاری ہے علی، جیڑی غربت تنہائی چ گزاری ہے علی۔ تبھی تن خبران دیتا نہیں بیانا۔ یہ 29 سال امیر المومنین علی دی غربت دے گزرے، اور پھر انہا 29 سالان دے وچ آخری 4 سال امیر المومنین علی دے جنگاں دے وچ مصروف گزرے۔ امیر المومنین علی نے سیاسی فیصلے کیتے ظاہری خلافت تے آمن تو بعد۔ پہلا سیاسی فیصلہ ایک کیتا، کچھ گورنر معزول کیتے، کچھ گورنر باقی رکھے، کچھ گورنرہ نے اپنی معزولی قبول کیتی، کچھ گورنرہ نے معزولی قبول نہ کیتی تے اکڑ گئے۔ جڑے معزول تھی منالے گورنر ہن انہاں چوں امیر شام اے اکڑ گیا اور اس نے اپنی معزولی قبول نہ کیتی۔ امیر المومنین علی نے جڑے گورنراں کو باقی رکھا،
انہاں دے وچوں ایک یمن دا گورنر ہے جندا نام حبیب ابن منتجب ہے۔ امیر المومنین علی نے خلافت آمن تو بعد حبیب دو خط لکھا، فرمیندے اے منتجب دا بیٹا حبیب، میں تے کو اپنی گورنری تے باقی پیا رکھداں، تو سابقہ خلفاء دے زمانے چ بھی گورنر ہیں، میں علی دے زمانے چ بھی گورنر باقی رہ سے، کیوں میں علی نے نظر امامت نال ڈٹھے تے پوری زندگی دے وچ کہیں غریب تے ظلم نہیں کیتا، جیڑا کہیں غریب تے ظلم نہ کرے، عدالت نال محبت کریندا ہوئے، ایسا عادل مزاج بندہ علی نو بڑا پیارا لگدا ہے۔ تیری عدالت کو وے دیوں یا میں چاہتا جو تسا مومنین دا میں ایک منٹ بھی ضائع نہ کراں، اور جلدی نال میں مجلس کو تھوڑے وقت جو مکمل کر چھوڑاں۔ امیر المومنین 34 سالاں دے وچ پاک پیغمبر دے نال رہے، 29 سال بعد از نبی غربت وچ گزارے، انہاں 29 سالاں دے وچ 25 سال امیر المومنین زیادہ تر جڑا خلفاء دی خلافت دا زمانہ ہا، مذہبی فیصلے بھی کریں دے ہن، سیاسی فیصلے بھی کریں دے ہن، مگر جڑا ظہری خلافت آئین سیاسی فیصلے ڈھیر کیتے نے۔ میرا محترم 4 سال دی ظہری خلافت ہے امیر المومنین علی دی، یہ 4 سال دی زندگی کوئی اتنی دکھاں نال بھری ہوئی ہے، ہر دن علی تے ایمیں نواں دکھاں دہا جی میں 75 دن دی زندگی جو بطول تے نواں دکھاں دہا۔ امیر المومنین علی نہج البلاغت اگر تسا مطالعہ کرو نا، کوشش کر نوجوان 400-500 روپے دی نہج البلاغہ مل دیئے، اور امیر المومنین علی دی زندگی دے آخری خطبہ دا مطالعہ کر، جڑے زندگی دے آخری ایامی حسین دے بابے نے خطبے دیتے نا، یقین کرے سو او علی دے خطبے نہیں، وہ ممبر تے بہ کے علی نے اپنی مظلومی دیا مجلساں آپ پڑھی ہے۔ بڑا نقصان ہویا تھوڑے سارے امام دا، ترین مدینے چوں ونجنا چاہندے ہیں شام، کوفے چ علی دا رہنا مقصد نہیں، کوفے کو عارضی طور تے امیر المومنین نے دار الخلافہ بنایا، ویندے پہ ہن شام، بصرے دے نال ناقصین پہلا گروہ عربی دے وچ ناقص آدھن تروڑن والا، جنہ لوگاں نے پہلے بیعت کی تھی علی مولا دی لالچ چ آ کے، وقت جدہ نے ڈٹھنے جو سادہ مقصد پورا نہیں ہوندا، وقت امیر المومنین دی بیعت کر کے انہ لوگاں نے علی دی بیعت تروڑ دیتی، انہ کو ناقصین آدھن پہلے لالچ چ بیعت کی تھی نے، جنہ لالچ چ علی کو امام مننے انہ کدہ علی نال وفا نہیں کی تھی، کدہ جنت دے لالچ چ علی کو امام نمن، کدہ جنت دے لالچ چ حسین دے بابے کو امام نمن، اگر جدہ لالچ پورا نتھی سی، دولت پوری نتھی سی، مقصد پورا نتھی سی، انہاں لوگوں نے لالچ چ علی کو امام مننے جو خلیفہ بن گئے، ہن دولت دے خزانے ہو سن، گورنریاں مل سن، بندر بانٹ ہو سی، لہذا جدہ نے ڈٹھا نے جو علی تا عدالت الہیہ دا مظہر علی اوہ عدالت پیا دکھیں دے جو اللہ دا قرآن نہ دے یا رسول دا فرمان نہ دے، اے ٹرن اپنا مقصد گھن کے جو اسا منیوں علی مولا کنو گورنری دا مطالبہ کروں، این امیر المومنین بیت المال دا حساب بیٹھے کریں دیں، پوچھ دن کوئی دنیاوی کام میں یا مذہبی کام میں، ادن مولا ایک ذاتی کام میں، امیر المومنین نے ایک چراغ بجھایا، دوجھے چراغ جرا گھر دا ذاتی ہا او کو جلایا، ادن مولا ایک کو بجھایا کیوں ہنے، بے کو جلایا کیوں ہنے، فرمیدن بیٹھا ہمیں بیت المال دا حساب کریں دا، این دے اندر جرا تیل جلدہ پیا ہا او بیت المال دا ہا، علی کو عدالت اجازت نہیں دیں دی، گل تھوڑی تے میڈی ہوئے تے تیل بیت المال دا جلدہ رہ رہے، ایک بے دے چہرے دو دیکھ کے آدن جیڑا بیت المال دا تیل بغیر حق دے نہیں جلین دا نہ اہل کو گورنری کی میں عطا کر سکے، مایوس تھین امیر المومنین علی دی عدالت تو ترین آدھن علی دی بیعت چھوڑو، دشمن دی کرو، گورنریاں گھنسوں، لالچ امام منہ نے، لالچ علی دی امامت چھوڑی نے، انہ دا نتیجہ کیا نکلا،
بصرے دے قریب علی دا قافلہ پہنچا ہا، اے ناقصین بیعت کر کے تروڑن والے انہاں لالچیاں نے پہلے امام منن تو بعد علی دی بیعت تروڑ دیتی، کیوں؟ جو لالچ پورا نہیں ہویا۔ امیر المومنین علی دے قافلے کو گھیر گدونے جنگ کیتونے حسین دے بابے دے نال، بڑا نقصان ہویا تیرے امام دا، وفادار ساتھی علی دے مارے گئے، بڑا نقصان ہویا۔ حالے علی دا یہ نقصان پورا نہیں ہویا، یا امیر المومنین علی دی آمد دی خبر شامیہ کو ملی، شام والے قافلہ گھن کے ٹر پئے۔ حالے جنگ جمل دا نقصان پورا نہیں ہویا، یا جنگ صفین ہو گئی۔ امیر المومنین علی دے اتے دوجی جنگ مسلط کر دیتوں نے، لڑدیاں کئی دیہاں تک حسین دے بابے دا پانی بند رہا۔ امار جھیں مخلص ساتھی علی دے جنگ صفین وچ مارے گئے، بڑا نقصان ہویا علی دا۔ امیر المومنین انہاں سجنا کو یاد کر کے میں روندے ہن جی میں ضعیف ماں جوان پتر دے غم وچ روندی۔ اے وفادار، اے باکردار شیعہ، اگر باکردار شیعہ بننا علی کو بھی تیری ضرورت ہے۔ علی بھی یاد کر کے میں روندے ہن، حقلاں مرندے ہن، آئے نا عمار، او دنیا والے میرا عمار کن ٹر گیا ہے۔ امیر المومنین علی دا بڑا نقصان ہویا، جنگ صفین ہوئی۔ جنگ صفین دے اندر ہی دوسرا گروہ پیدا ہویا نہروانیہ دا، نادان شیعہ تقسیم ہو گئے۔ انہاں کھا نہ امیر شام کو امام منے دے ہیں، نہ علی کو امام منے دے ہیں۔ نہروان دی جنگ ہوئی، بچہ کھچا سرمایہ علی دا، بچے کھچے علی دے مخلص صحابی نہروان وچ بھی مارے گئے۔ نتیجہ کیا نکلا؟ جیڑے بچ گئے وہ لالچی ہن۔ امیر المومنین علی نے آکھا میرے ساتھ دیو، میں ونجنے شام، میں ونج کے اہل شام نال کرنی ہے جنگ۔ انہاں لوگاں نے آکھا یا علی انہاں ترے جنگاں تو بعد اسا تھک پئے ہیں، اسا مزید تیرا ساتھ نہیں دے سکدے۔ ہر علی دی محفل وچ باہن والا علی دا شیعہ نہیں ہوندا، مخلص شیعہ بن علی دا۔ اگر جان قربان کرنی پوی تا کر چھوڑیں، مال قربان کرنا پوی تا کر چھوڑیں، گھر قربان کرنا پوی تا کر چھوڑیں۔ ابو ذر دے اگوں وطن چھوڑ کے جنگلاں چ ونجنا پوی، علی دی محبت وچ تا لگا ونجے، وت آخری ویلے حسین دا بابا تیری مدد آ کرے سیا۔ میرا محترم تھوڑے لوگاں نے علی مولا دا ساتھ دیتا، کلہ رہ گیا امیر المومنین۔ کوفے دے منبر دے اتے بہ کے امیر المومنین نے جنہاں نے ڈٹھے نا اے بے وفا میرے نال نہیں ویندے، جنہاں ڈٹھے نے جو میری صدا تے لبیک نہیں یہدے، جنہاں ڈٹھے نے جو ہن میرے قافلے دے وچ نہیں رل دے۔ بس امیر المومنین مایوس ہو کے پریشان ہو کے اٹھا نہج البلاغہ پڑھ 27 نمبر خطبہ امیر المومنین علی دا، جنہاں حسین دے بابے دا دل دکھا نال بھر رہے نا علی دا، جنہاں ڈٹھس جو بے وفا میری مدد نہیں کریں دے۔ اس ویلے علی نے منبر تے بہ کے دعا دے ہتھ بلند کیتے، فرمیندن وَأَلْحِقْنِي بِمَنْ هُوَ أَحَقُّ بِي إِلَيْكُمْ۔ میرا اللہ ہن انہاں بے وفاواں کنوں علی تھک پئے، ہن میں کوئی انہیں بھیج چھوڑ جن تے علی دے وفادار سجن ٹر گئے۔ صرف بطول مرن دی دعا نہیں منگی، علی بھی ایڈا اوکھت ہے جو علی نے بھی زندگی دے مکن دی دعا منگی۔ میرے اللہ میں کونوں نہیں بھیج چھوڑ جن تے عمار ٹر گئے، جن تے میرے وفادار سجن ٹر گئے۔ پت امیر المومنین علی نے انہاں سجنہ دیاں وفاواں دسنیاں شروع کیتیاں، کردار دسنا شروع کیتا، تبھی تک گھبران دیا تا نہیں پئیاں۔ بس یہ خطبے کو میں 3 خطبے پڑھنے ہن مگر 3 وقت دی قلت نال مکمل نہیں کر سکدا۔ اس ہک خطبے دا ہک حصہ تھوڑی خدمت وچ پڑھ کے امیر المومنین نے دساونا شروع کیتا، جڑے سفین وچ مارے گئے، جڑے نہروان وچ مارے گئے، او جڑے جمل وچ مارے گئے، او کیسے میرے مخلص شیعہ ہن مقابیل بالحق۔ او فقط زبان نال علی دے سجن نن، سرکل گھن کے پیراں تک او علی دے مددگار ہن۔ او زبان نال علی کو دوست نن رکھ دے بلکہ عمل دے ذریعے علی کو دوست رکھ دے ہن۔ مقابیل بالحق متاریک للبغی، او میرے ایسے منن والے شیعہ ہن کداں ظلم و طغیان دے قریب نن ویندے۔ تدبروا بالفرض، ہر وقت اپنے فرائض دے اتے غور کریں دے رہنے ہن۔ اوے علی اخوانی الذین طلب
القرآن فاحکموہ، امیر المومنین نے وین کر کے آکھا کن گئن او میرے شیعہ جرے فجر دے ویلے اٹھی کے قرآن پڑھ دے ہن اور حکم قرآن کو نافذ کریں دے ہویا نظر آن دے ہن، سارا دی سچیں دے رہے ویندے ہن جو علی دا حکم کیڑا کوئی باقی تا نہیں رہ گیا جن دی اساں تعمیل نہ کر سنگے ہوں، مقاویل بالحق انہاں دیاں زباناں چو حق دے کلمے نکل دے ہن، تدبر الفرائض اے اپنے فرائض دے اتے غور و فکر کریں دے رہے ویندے ہن، دعو للجہاد فاجابو جدا اوکھے ویلے میں علی انہاں کو سڈا ہا اے میری مدد واسطے آندے ہن، اے میری صدا دے اتے جواب دین دے ہن۔ بیٹا محترم ذرا آپ انصاف نال دسا ایک اوشی ہے جے کو علی جنگ واسطے سدین دے اے دیر نہیں کریں دا، ایک اوشی ہے جے کو علی نماز واسطے سدین دے اے نہیں اٹھدا، اے علی دی نظر چ برابر ہیں۔ ذرا اپنی شیعت دا امتحان گھن، ذرا اپنے مومن ہومن دا اپنے آپ کو چیک کر، ایک او ہے جرا حسین دے بابے دی صدا دے اتے لبیک کہہ دے ہویاں زندگی دی پرواہ نہیں کریں دا، ایک او ہے جرا گردن کٹویں دا پے بیا او ہے جرا گردن نہیں جھکیں دا، انہاں کو تا عام انسانی برابر نہیں آکھ سکدا، علی کی میں برابر آکھ سکدا ہے۔ جملت بعد نوف بکا لیا دے فبکا بکان عالین، اساں علی مولا کو اتنا اچھا روندہ ڈٹھے جو علی دا بدن اطہر سکو حل دا ہویا نظر آیا، اساں پوچھا مولا اتنے غم بچ نڈھال کیوں تھی گئے وے؟ فرمیندے نو کوفے والے اج میں کو اپنے ابو ذر دی یاد پئی روئیں دی ہے، میں کہ نا ایسے شیعہ بنو جو علی یاد کرے۔ امیر المومنین علی نے پھر ابو ذر دی شان دا قصیدہ پڑھنا آپ شروع کیتا، فرمیدن جدہ تیسری حکومت دا زمانہ آیا نا تا لوگ 10 بنداں دا گروہ دیناراں دیا تھیلیاں چاہ کے ابو ذر دے بوہے تے آئین اور آکے حدن ابو ذر تو نبی دا برجستہ صحابی ہیں، تو نبی دا او صحابی ہیں جے دے بارے بطول دے بابے نے فرمایا ہا آسمان دے سائے تلے اور زمین دے سینے ہوتے کہیں ماں نے ابو ذر جتنا سچا نہیں جایا۔ ابو ذر تو ایڈا برجستہ صحابی ہو کے غربت دی زندگی پیا گزرے نے، صبح دا ہے تے شام دا کھامن دا کوئی نہیں، ہر کوئی چھوڑ گئے علی کو، کلہ رہ گئے ابو طالب دا بچڑا، چھوڑ علی دی بیعت آ کر حکومت دی بیعت، مرضی دے نال عہدے گھن، مرضی دے نال بیت المال گھن، مرضی دے نال گورنریاں گھن، مرضی دے نال ریاستاں گھن۔ میرا محترم کہ او واقعہ ہے جرا ممبر تے بہ کے امیر المومنین علی خود بیٹھے سنیں دن ابو ذر دی وفا دا، میں آدھاں امیر المومنین دا قصیدہ پڑھنا شیعہ ہومن دی علامت نہیں، علی دا قصیدہ اہل شیعہ بھی پڑھ دن، اہل تسنن بھی پڑھ دن، اگر تے کو قسمت گھن ونجے نجف امیر المومنین علی دے گنبہ دے اطہر دے چو گردوں امام شافی دے اشعار لکھے کھڑے نا، فقط اہل سنت نہیں بلکہ امام اہل سنت ہے، علی دی شان دے قصیدے سنی بھی پڑھ دن، اہل سنت دے امام بھی پڑھ دن، پتہ لگ گیا قصیدہ پڑھنا علی دے شیعہ ہومن دی علامت نہیں، کمال ہے جو ایسا شیعہ بن جو خود علی قصیدہ پڑھدا ہو یا نظر آئے، اپنے کردار کو اتنا بلند گھن ونیا جو علی تیری شان دا قصیدہ پڑھدا ہو یا نظر آوے۔ جناب ابو ذر دی شان دا قصیدہ اے وفا دا قصیدہ علی بیٹھے پڑھ دن، بھئی جدہ میرے ابو ذر نے لٹھے انہاں دے ہتھاں دے وچ دیناراں دیا تھیلیاں ہن، فرمیدن اے کیا چاہی ودے وے؟ آدھن ابو ذر اے دیناراں دیا تھیلیاں تیرے واسطے ہدیہ تے انعام گھن کے آئے ہیں۔ جدہ لٹھے نا ابو ذر نے جو دیناراں دیا تھیلیاں چاہی ودن، چہرے دا رنگ بدلا، جلال آیا، ہک ہک تھیلی کو چاہ کے ابو ذر نے گھر تو بہر سٹنا شروع کیتے، آمن آلے دے ہک ہک دی کلائی چو پکڑ کے ابو ذر نے دھکے دیمنے شروع کیتن، اور ابو ذر اہدہ ودے تھا کو شرم نہیں آندہ تو سا دیناراں دیا تھیلیاں دے بدلے ابو ذر کنو علی ودے کھسیں دے وے، تھا کو شرم نہیں آندی، تھا کو شرم یا رسول اللہ نعرہ حیدری بلند سلمان، تھا کو شرم نہیں آندی تو سا ابو ذر دی نظری چا علی دی قیمت دیناراں دیاں تھیلیاں سمجھیاں ہیں، جھولیاں بھر کے علی دا سامنا سوکھے، لکھاں گھن کے علی دی ولایت دسنا آسانے،
ابو ذراں کو دیناراں دیاں تھیلیاں بکا کے گھر چھوڑ کے ربضے دے جنگل وچ تنہا علی دی محبت وچ مر ونجنا بڑا مشکل ہے. ہاں فقط پیسہ نال علی نہ دس. اگر علی دی خاطر جائیداد قربان کرنی پووی کردار اللہ نال علی محبت کریں دے جائیداد اللہ نال محبت نہیں کریں دا. حکم علی دا تابعدار بانا. ابو ذر دی یاد وچ امیر المومنین علی نے ابو ذر دی وفا دسنی شروع کی تھی. ابو ذر ٹر گیا ربضے دے جنگل پچھونے. ابو ذر تے کو سب تو زیادہ پیاری جھا کیڑی لگ دیئے ادھے محمد دا مدینہ. ادھے سب تو زیادہ ڈر کتھا لگ دی ادھے ربضے دا جنگل. ادھے یا محبت علی چھوڑ یا ربضے دے جنگل واسطے تیار ہو ون. ادھے مدینہ تا چھوڑ سکدا علی نہ چھوڑ سکدا. ربضے دے جنگل چ ونج سکدا مگر علی کو نہ چھوڑ سکدا. ڈھیر سارے وطن دے پاروں حسین نال نن ٹرے. ڈھیر سارے جائیداد دے پاروں حسین دے نال کربلا نن گئے. اتنا دل نہ دے جائیداد کو, اتنا دل نہ دے اولاد کو, اتنا دل نہ دے پیسے کو, اتنا دل نہ دے اپنی سونی بنائی ہوئی کوٹھی کو. جو وقت دا امام سدیندا رہ ونجے تے تو غفلت دی نیندری چ سم ونجے. میرا محترم نوجوان اپنے آپ کو تیار کر. امیر المومنین علی علیہ الصلوۃ والسلام نے انہاں دیاں صفات دسیں دیاں فرمایا او میرے کے جے شیعہ مرح العیون من البقاء. خوف خدا دی وجہ تو ہر وقت انہاں دی اکھاں دے وچوں آنسو جاری رہندے ہن. خمس البطون من الصیام. او میرے ایسے وفادار شیعہ ہن جڑے قربان ہو گئے روزے رکھ رکھ کے انہاں دے پیٹ پشتاں دے نال لگ چکے ہن. زبل الشفاۃ من الدعاء. دعاواں منگ منگ کے انہاں دے ہونٹ خشک تھی چکے ہن. علی وجوہہم غبرۃ الخاشعین. انہاں دے چہراں دے اتے خوف خدا دی ہر وقت گرد نظر آندی ہے. اولائک اخوانی. علی مولا نے اے نہیں فرمایا اولائک اصحابی اے میرے صحابی نن. علی مولا پائے فرمیندن اولائک اخوانی. جہاں کردار بلند ہوئے علی کو صحابی نہیں یادا علی یاد ہے اے میرے بھیراہن. الزاہبون اے میرے بھیراہن جڑے علی دے نال وفا کر کے دنیا تو ٹر گئے. اج علی انہاں واسطے ایویں تڑپدا ودا ہے جی میں تسا بندہ صحرا دا تسا پانی دی تلاش کریں دے. اج علی ایو جھیں وفاداراں دی تلاش ودا کریں دے. کاش ایو جھیں میں کو وفادار مل ویندے. پھر علی مولا دی غربت دا جملہ سنے فرمیندے پوری دنیا دا اصول ہے وَلَقَدْ أَصْبَحَتِ الْأُمَمُ تُخَافُ ظُلْمَ رُعَاتِهَا. علی مولا نے فرمایا دنیا دے بادشاہاں دی زندگی دا مطالعہ کر. مشرق تو گھن کے مغرب آدم کل گھن کے این دم تک ہر بادشاہ نے اپنی ریت تے ظلم کیتا ہے. ہر بادشاہ اپنی ریت تے ظلم کریندا رہ گئے. فرمیندے میں دنیا دا واحد بادشاہ ہاں. وَلَقَدْ أَصْبَحْتُ أَخَافُ ظُلْمَ رَعِيَّتِي. میں ہکو بادشاہ ہاں جیندے تے ریت آ کے ظلم کریندی ہے. استنفدتکم للجہاد فلم تنفروا. میں تھا کو سدینا میں کو جواب نہیں وے دین دے. میں تھا کو جہاد واسطے سدینا میری صدا تے لبیک نہیں وے دے. اگر اے لوگ علی دی صدا تے لبیک آکھن آ جا کربلا دے جنگل وچ حسین غربت دیاں حقلاں نہ مارے. امیر المومنین علی کیوں سدیندے ہن؟ کیوں بےتاب ہو کے انہاں کو حقلاں مریندے ہن؟ علی کو پتہ ہے اگر میری مدد کرے سنچا تو میری زینب دی چادر نہ لٹی سی. اجرکم علی اللہ. امیر المومنین کو کوفے دے دربار بھی دس دے پئے ہن, شام دے بازار بھی دس دے پئے ہن. اللہ تھری عبادت قبول کرے. جی میں علی نے غربت دی حقلاں ماری ہیں نا تے فرمے دین اینا عمار میرا عمار کن گئے. دہمی دی ڈھل دی دیگر حسین غربت دی حقل مار کے آدھا اینا حبیب میرا حبیب کن گئے. اینا زہیر میرا زہیر کن گئے. اینا اخی العباس میرا زور کمر کن ٹر گئے. میرا نبی دیاں شکل والا بچڑا علی اکبر کن ٹر گئے. جڑا کوئی نظر نہیں آیا نا ایڈا درد بھرا غربت دا ہوکا دتس جو ماما کو پتران دی موت بھول گئی ہے. اللہ اکبر. ایڈا درد ہا مظلوم دی آواز جو بہنہ کو بھیراما دی موت بھول گئی ہے.
میں آدھا مولا سارے سجن جو ٹر گئے تے ہن ہک ہک کو حقل کیوں ودے مریندے ہو زخمی وے پانی پلاویں مرہمہ کریں مددہ کریں نانا فرمین نہ مدد نہ مرہم نہ پانی علی اکبر دا بابا ود ہک ہک سجن کو حقل کیوں مریندے ہو فرمین قومو ایوہ الکرام او شریف اٹھو میں ہاں لحظے دا مہمان ودفعو ان حرم رسول اللہ اٹھو میریاں بہنی دے برکے بچاو اے کائنات اجرکم اللہ اے کائنات دیاں ودیاں پردہ دار انہاں میں ٹور ونجنے میرے گسن دے بعد انہاں دے برکاں لٹی جو ونجنے حقلاں جو مریندہ رہ گئے شہیداں کو کیا بچ گئے بھین دا برکا او غیرت علی قوم نئی لتھا ڈیہیں تے لہ گئی یہ چادر علی دی دھی دی اللہ اکبر تھوڑے پاسے دستور ہے جڑا کوئی بندہ دنیا تو ٹر ونجے اعلان ہوں دے فلانا بندہ مارا گئے اتنے وجہ جنازہ ہو سی ایک اعلان ڈہمی دے ڈھل دی دیگری تھی ہے کہیں عام بندے بھی نہیں کیتا ہی جبریل پرساں ہکو جملہ تیری زیادہ زحمت کو تمام کرنا چاہتا کیتا ہی جبریل کیڑا اعلان کیتے سادہ علاوہ قتل الحسین بے کربلا لوگو تسیاں بھینی دا تسا پھرا مارا گیا لے جڑا اے اعلان تھیے کیا ترسلیاں دے منیں مکانہ دے منیں نہیں تیرا باہرواں امام فرمیندہ ہے جڑا اے اعلان تھیے نہ کوفی تے شامیاں نے بھجنا شروع کیتا ہے مولا کن بھجنا شروع کیتا نے آدھے انہیں بھجنا شروع کیتا نے جتاں حسین دیاں دردہ ماریاں بھینا بیٹھیاں ہن این بھجن دے منظر کو تیرے باہر میں کہیں عالم دے لفظ نہیں تیرے باہر میں امام دے لفظ ہیں فرمیندے نے ڈہویں دی ڈھل دی دیگر ایڈیاں غریب تھی گئی ہن سید زادیاں شامی بھجتے ہن پہلے اساں لٹ گنو جو چھڑاوانا لکھو ہی نہیں کوفی بھجتے ہن پہلے اساں لٹ گنو جو انہ دے چھڑاوانا لکھوئی نہیں رہ گیا او غیرت علی قوم لٹیں دے رہن بدماش تے چپ کر کے لٹیں دیا رہی ہیں سید زادیاں سادات و مومنین تھوڑے گھارج پردہ دار حسین او شیعہ سنی دوستو تھوڑے کل پچھ دا جنہ پردہ دارہ نے کداں بدماشاں کو ڈٹھا نہ ہوئے گھارج مردی نہ ہوئے چھڑاوان اللہ کوئی نہ ہوئے لٹن اللہ بدماش آونجن انہا پردہ داران دی حالت کیڑی ہو دی جیڑی وڈی پردہ داروں دی ساریاں بیبیاں بھاجوں دی کانڈ دا اولا ونج گھن دیں روایات دیئے جڑا حسین دیاں دھیاں شمر چھیں بدماش کو آندہ ڈٹھے اجرکم اللہ شلہ دنیا دے غم مجھ کا دہن رہوں میں کہ جڑے گھاری چ مرد نہ ہوئن پردہ دار ہوئن لٹن والے بدماش آونجن چھڑاوان اللہ کوئی نہ ہوئے انہاں بیبیاں دی حالت کیڑی ہوندی اللہ تیری عبادت قبول فرماوے اے تھوڑا تجربہ مشاہدہ ہے جڑی وڈی پردہ دار ہوندی ہے ساریاں بیبیاں بھجوں دی کانڈ دا اولا ونج گھن دیئے روایات دیئے جڑا غریب دیاں دھیاں شمر چھیں بدماش کو آندہ ڈٹھائے انہیں بھجنا شروع کیتا نے جتھا زینب بیٹھی آئی اللہ اکبر اللہ تھوڑی عبادت قبول فرماوے جتا وڈی پردہ دار زینب بیٹھی آئی ساریاں بیبیاں بھج زینب دی کانڈ دا اولا گھن دیاں رو کے غریب دیاں دیاں پھوپھی اماں ساڑے پیو دا کمینہ قاتل آگئے ساڑے پیو دا کمینہ قاتل ساڑے پھر کے لٹن آگئے اساں کن ونجنے بغیرت اندر آگئے اجرکم اللہ شلہ دنیا دے غم مجھ کا جہنہ روئے اللہ تیریاں دھیاں تے بھیڑاں دے پھر کے سلامت رکھے یلزنا بازو ہنہ بے بازن حکبے دی کانڈ تے پیشانیاں رکھ دیاں گئی ہیں ایویں صف بن گئی ہے سید زادیاں دی بس ہکو جملہ آدھا جڑا پیو دے کمینے قاتلہ کو آندہ ڈٹھنے منہ دے بھر جھن پئیں منہ دے ایڈیا پردہ دارن اللہ اکبر ایڈیا پردہ دارن منہ دے بھر زمین تے جھن پئیں منہ دے بھر زمین تے جھن پئیں روایت آدین جڑا اٹھیں کمیزاں دے رنگ لال ہو گئیں جڑا اٹھیں کمیزاں دے رنگ بدل گئیں ایڈے بدماشاں نہیں نہ ہتھاں نال نہیں نہ نیزاں نال بھر کے لہیں اجرکم اللہ
اللہ تھوڑی عبادت قبول فرماوے شالا دنیا دے غم وچ کداں نہ روئے ایڈیاں پردہ داراں جڑاں اٹھیاں قمیضاں دے رنگ لال ہو گئیاں انہاں ہتھاں نال نہیں انہاں نیزاں نال سید زادیاں دے برکے لہین کہیں بی بی دے دور لٹنے کہیں کو تماچا مارنے پہلے ترائے لفظ بیاداں پہلے کٹھنے وط لٹنے والخیمانو بھالائینے اللہ جانے مسلمانہ کو کیڑے ارمان علی دیاں دھیاں دے نال پہلے کٹھنے وط لٹنے والخیمانو بھالائینے بھائی میں لائنے جاڑا صاحب پردیاں نے جی میں شکاری جنگل کو بھالائیں دے جڑا شکاری بھالائیں دے اللہ نہ کرے کہ پرندے دے بچے راندے ہوئے نا بھالگ ونجے ہو پرندہ چیکدہ بھی ہے تے بچہ تے ٹھاندہ بھی ہے جڑا زینب دے خیمہ کو بھالگیے زخمی پرندے کو روندی آئی پھرا دے یتیمہ تے چھڑ دی آئی رو رو کے آدھی آئی میرا اکبر ٹر گئے میرا غازی ٹر گئے میرے شنامن علی ٹر گئے اللہ تیری عبادت قبول فرماوے شالا دنیا دے غم وچ کداں نہ رو زخمی پرندے کو چھڑ دی آئی روندی ہے آدھی آئی میرا غازی ٹر گئے میرے جوان ٹر گئے میرے شنامن اللہ کوئی نہیں رہ گیا بھاد اندر ہر پاسوں دھوئے بھاد شولے بلام دینا علی دی دھی کو نظر کچھ نہیں آندا زینب تے قدمہ دے نال ایک 7 سالہ دی پردادار چھنی ہوئی زینب دے قدمہ تے ہاتھ پہنا آدھی کبرا جاگ بھالگ گئی آدھی پھوپی اماں میں مرو ایسا میں خیمہ تو بہر نہیں منجنا کیوں رو کے آدھی میرے پیو دا کمینہ قاتل میرا برکا لٹ گئے میں حسین دی دھیا اجرکم اللہ شالا دنیا دے غم وچ کداں نہ رون جی میں کئی باری حوصلے نال پھوپی اماں میرے پیو دا کمینہ قاتل میری چادر لٹ گئے میں جلوے سا میں بہر نہیں منجنا سن سو رو کے فرمے دن آماتوں کے مثلوں کے صرف تیری چادر نہیں لٹی اٹھی دیکھ پہلے زینب دا برکا لہینے اللہ اکبر تیری پھوپھی دی چادر شالا دنیا دے غم وچ کداں نہ رویں حمید روایت کریں دے میں ڈٹھے ایک 4 سالاں دی بچیے جندے دامن کو بھا لگی ودیے بجھاون اللہ کوئی نہیں آدھے میں کو ترس ہے میں ونجا بچی دی بھا بجھاواں آدھے دی ڈری ودیے تماچا دی جدا سکینہ میں کو آندہ ڈٹھے میری اگوں بھجنا شروع کی تے آدھے میں مردہ میو مستور ہے میں پانی پیتی ودا موترے دیا دی تسی ہے کہ تک بھج سکتی ہے صدقے آدھے جدہ میں کو آندہ ڈٹھے سے دی ڈری ودی آئی امت دے تماچا دی بچی نے بھجنا شروع کی تے کہ تک بھج سکتی ہے چند قدمات غریب دی دھی جھان پائیے انہیں نکے نکے ہاتھ بن کے آدھی تماچا نہ مارے او میں حسین